آؤ مارکا اپنے وسیب دے وچ سونے سونے ٹبے دیکھو، یہ مظفر گڑھ شہر دے ٹبے ہنوے والے ٹبے دے اتے چرجاں ہویاں بھیڑاں کیویں سونے لگ جن، بکریاں کیویں سونے لگ جن، ہیں سی بھیڑاں بکریاں سونا ٹبا والا سونا برکی تاراں دے گنو تو سارا واہ واہ تے واہ واہ، اہن قدرت دے قدرتی مناظر، اہ قدرت دی تخلیق تے این ساری تخلیق دا مقصد کیا ہے؟ وہ ہے انسانیت، ہیں سے انسانیت این دا مقصد ہے۔ اے بھیڑاں بکریاں تہاڈے واسطے بنن، اے ٹبے تہاڈے واسطے، تے اے برقی جڑی تارا ہیں بجلی ہے جڑی یہی تہاڈے ذہن دی ایجاد کیتی ہوئی ہے اللہ سے دی مدد نال۔ اچھا ولا این ہر شے دا رکھوالا ای کو چراون پیون والا ولا این دا کھیر پیون والا جڑا بندہ ہے وہی دیکھو تساں، اے دیکھو کہ جڑا شیر جوان کھڑے سارے وسیب دا ہیں خدا اے انہیں سارے بھیڑیں دا رکھا ہی وے، انہیں کو سارا دی چریں دے، انہیں دوائیں گھن دے، شام دا انہیں کھیر پین دے، ایویں نا کھیر پین دے رہن دی کہے نا کیوں وچینی کھیر کیوں کھیر کیوں وچینی بولا دانے گھن دی اٹا گھن دی ہاں نہیں وچن دے۔ اچھا چلو ٹھیک ہے سی ٹھیک ہے جوان ادا کاوڑا کھڑے وے نکا گالی کرنا پہ کھلتا ہی نہیں دیکھو ہن۔ اچھا ہون کھلسی کھیلنا یار ذرا ٹھیک ہے سی سلامت رہو۔